اور بیٹی نال پیار کرے گا تے رب دنیا تو بچا لے گا بیٹی نال پیار کرے گا اللہ جہنم تو بچا لے گا اور بیٹی نال پیار کرے گا تے رب جنت تیرے نام لا دے گا اور کی چاہیے تینوں دھی والیا اور کی چاہیے تینوں بیٹی والیا پھر کیوں نہیں اپنے تے فخر کردا پھر کیوں نہیں رب دا شکر ادا کردا کہ اللہ نے تینوں بیٹی دتی ہے اور میں بڑے بڑے ترس دے ویکھے نے اللہ سانوں بیٹی عطا کر دے اللہ پاک نے پتر دتے نے تیاں کوئی نہیں دتیاں سونیا ایسے ایسے بھی ہیں ایسے ظالم بھی ہیں جڑے تیاں تو نفرت کردے نے جڑے بیٹیاں نو جناب والا آج دے دور دے اندر ظالم بیٹی ستی ہے تے جناب پیٹرول سٹ کے آگ لا کے انہوں ساڑ دے دینے ایسے ظالم بھی ہیں ایسے ظالمانوں بھی میں جاننا جنہ تیاں نو جناب زہر دے ٹیکے لوا کے تے جناب قبران چے ٹور دیتا ہے ایسے ظالم بھی ہیں اور جنہ بیٹیاں نو نیرہ چے روڑ دیتا ہے ایسے ظالم بھی ہیں جنہ جام دی دین اللہ بارس کر کے تے سٹ دیتا ہے سویا آنا تیار کر اور ایسے بھی ہیں جڑے دیاں نال پیار کر دینے اور جڑے پیار کر گئے اور جنت پا گئے اور جڑے پیار کر گئے حضور دی سنت دے عمل کر گئے غور کرنا حضرت پیار کرنا ایک اور حدیث سنو تواڈا ایمان تازہ ہو جائے نبی پاک نے فرمایا اے مبارکاں لے جاؤ طالب علم تانوں مبارکاں دیندا ہے جے اللہ نے تینوں بیٹی دتی ہے تے جناب مبارک لے جا سونیا نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں دتیاں بیٹیاں رحمان دیندا ہے ایک کرم ہوندا ہے رب دا اے فضل ہوندا ہے رب دا اے انعام ہوندا ہے رب دا اے رحمت ہوندی ہے رب دی رب جدے تے راضی ہوے اللہ نو بیٹی دیندا ہے جدے تے مان ہوے اللہ نو اللہ اونوں بیٹی دیندا ہے جدے نال پیار ہوے اللہ نو اللہ اونوں بیٹی دیندا ہے جدے نال محبت ہوے اللہ نو بیٹی عطا کردا ہے اونوں بیٹی دا باپ بنا دیندا ہے دھیان کر نظرہ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ پاک دی عطا اللہ پاک دی دین دھیان کرنا ذرا فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں دتیاں دی ظفر صاحب میرے وال ویکھو ذرا او کاڑے تو محبت نہ تشریف لے ساڈے محترم حاجی ظفر صاحب اللہ حاضری قبول فرمایا سب دھیان کریا جنرا فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں دتیاں پیار کردا ہے محبت کردا ہے لاڈ دیندا ہے خوش دلی نال دی تربیت کردا ہے اور جناب بڑے اچھے انداز نال تربیت کردا ہے اللہ نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت عطا کر دے گا اگلی گل سن کے تڑپے آجے حضور فرماتے نے فرمایا صرف جنت ہی نہیں ہو بلکہ فرمایا اللہ پاک جنت دی اندر میں محمد دا ساتھ عطا کر دے گا کیا کو سبحان اللہ جڑا جنت لینی چاہتا سجاد چوکیا کہ سبحان اللہ فرمایا اللہ پاک جنت دے گا تے جنت دے اندر محبوب خدا دا ذات مل جائے گا تے میں اپنے لفظاں تے گل کراں تو سفر دی دنیا تے جا میرا ایمان تے میرا یقین تے میرا تصور سونیا اوتھے ساتھ بھی ملے گا تے حضور دا دیدار بھی ملے گا حضور دا دیدار بھی ملے گا تصور کرنا اور کیسی محفل ہوئے گی جدو جنت بھی ہوئے گی تے جنت چے حضور دا ڈیرا ہوئے گا نبی پاک بیٹھے ہونگے ایک پاسے صدیق ہونگے ایک پاسے فاروق ہونگے ایک پاسے عثمان ہونگے ایک پاسے حیدر کرار ہونگے ایک پاسے حسن ہونگے ایک پاسے حسین ہونگے ایک پاسے بلال
ہوئے گا، ایک پاسے انس ہوئے گا، ایک پاسے ابو ہریرہ ہونگے، ایک پاسے زید ہونگے، نبی پاک دے سارے صحابہ بیٹھے ہونگے تے اوتھے بیٹی نال پیار کرن والے نو حضور دا ساتھ ملے گا، ساتھ ملے گا تے جدوں رج رج دیدار کرے گا سونیا۔ اور دنیا کے کدے کدے دکھ بھی تے آ جاندے نے، اور جدوں دھیاں دا نکاح کریے تے رب آزما کے بھی تے ویندا ہے۔ اگلے گھراں کے بڑے بڑے کئی جا کے دھیاں دکھی ہو جاندیاں نے، جس باپ دی دھی دکھی ہوئے اس باپ دی زندگی دکھی ہو جاندی ہے۔ ادھر جناب والا یہ ازمائشاں دیاں نے تے میں آنا، اور جدوں حضور دا دیدار کرے گا تے دکھ سارے ہی بھول جائے گا، دکھڑے سارے ہی بھول جائے گا، دکھ سارے مٹ جان گے۔ پیار کرنا اور پیار کر اس بیٹی نال، محبت کر، اج پیار کریا کر جویں نبی پاک اپنی بیٹی نال پیار کر گئے نے۔ آؤ میں تانوں دسنا چاہنا وا، قرآن آندا ہے فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ آنا اتنے میرا جی کردا ہے میں جناب خاتون جنت حضرت مولا علی دی زوجہ حضرت حسن و حسین دی ماں حضرت سیدہ زہرا خاتون جنت دا ذکر کر جاواں، اپنے نبی پاک دی دھی دا ذکر کر جاواں، حضرت سیدہ زہرا دا ذکر کر جاواں۔ اے کون سیدہ زہرا نے؟ اے میرے نبی پاک دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ ہے۔ اے کون فاطمہ؟ میرے نبی پاک دا پھول فاطمہ۔ اے کون فاطمہ؟ میرے نبی پاک دی لاڈلی ہے فاطمہ۔ اے کون فاطمہ؟ میرے نبی دے دل دا چین فاطمہ۔ اے کون فاطمہ؟ میرے نبی پاک دی اکھ دی ٹھنڈک فاطمہ۔ اے کون فاطمہ؟ جدے نال نبی پاک پیار بڑا کر دے نے، اے او فاطمہ۔ فرمایا جڑا فاطمہ نال پیار کردا ہے محمد او دے نال پیار کردا ہے۔ جنے فاطمہ نو دکھ دیتا فرمایا اونے محمد نو دکھ دیتا۔ فرمایا جڑا فاطمہ نال پیار کردا ہے او دے نال میں محمد پیار کرنا۔ اللہ تمہیں او دے نال پیار فرما، تمہیں او دے نال محبت فرما۔ کون فاطمہ؟ حبیب کبریا فرماتے نے فرمایا قیامت دا تے میرے نبی دی دھی دی گل، میرے نبی دی بیٹی دی گل، میرے نبی دے دل دے ٹکڑے دی گل آنا دھیان کر ذرا۔ نبی پاک فرماتے نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک میری دھی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دے گا۔ آج کیا کو سبحان اللہ، اللہ اللہ فرمایا اللہ پاک جنتی عورتاں دی سردار بنا دے گا۔ اور کون فاطمہ؟ واہ سیدہ فاطمہ تیرے دوپٹے تو قربان ہو جاواں، واہ سیدہ زہرا میں تیری عظمت تو قربان ہو جاواں، واہ سیدہ زہرا میں تیرے مقام تو قربان ہو جاواں۔ حضرت سیدہ زہرا اور مقام تے اے ہوئی بڑا اچھے کہ میرے نبی دی بیٹی فاطمہ ہے، اے میرے نبی پاک دی بیٹی فاطمہ ہے۔ ہائے ہائے پیار کرنا۔ کون سیدہ فاطمہ؟ حضرت حیدر کرار دی زوجہ فاطمہ۔ اے کون سیدہ فاطمہ؟ حضرت حسن و حسین دی ماں فاطمہ۔ اے مقام گھٹ سونیا اور سارا گھرانہ ہی اونچی شان والا ہے، میرے نبی پاک دا گھرانہ، اے اہل بیت دا گھرانہ، اے حضرت سیدہ زہرا دا گھرانہ، اے جناب حضرت مولا علی دا گھرانہ، اے حسن تے حسین دا گھرانہ، اے جناب والا نبی پاک دے خاندان دا گھرانہ۔ اے گھرانہ بڑیاں اونچیاں شاناں والا ہے، اے گھرانہ بڑے بختاں والا ہے، اے گھرانہ ساری کائنات دے گھراں دا سردار گھرانہ ہے، اے گھرانہ بڑیاں اونچیاں شاناں والا۔ ہر بندہ دعا کر دے، ہر مومن تڑپ دے اللہ سانو نبی دے گھر دا نوکر بنا لے، سانو نبی پاک دے گھر دی نوکر
نوکری عطا کر دے سانو نبی پاک دے خاندان نبی پاک دے اہل بیت دی غلامی عطا کر دے ہر بندہ ترلے کر دے دھیان کرنا پھر میں محبت نال پڑھ جانا جانا دھیان کریا جدرا نبی کا گرانا بڑی شان والا جڑا نبی پاک دے گھرانے دا نوکر بیٹھا او تے سبحان اللہ کہے دوجا پاویں نہ کہے دھیان کریا ذرا نبی کا گھرانا بڑی شان والا نبی کا گھرانا بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو صدیق کے دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا آج جو کیا کو سبحان اللہ نبی کا گراں پتہ لگ جائے حضور دے نوکر حضور دے غلام آج پتہ لگ جائے جناب والا دعوت اہل حدیث کانفرنس عظیم الشان کانفرنس 2 روزہ 25ویں سالانہ کانفرنس دے اندر حضور دے نوکر آئے نے اہل بیت دے نوکر آئے نے حسن و حسین دے مانی آئے نے صدیق دے غلام آئے نے فاروق دے غلام آئے نے حضرت عثمان دے غلام آئے نے حضرت حیدر قرار دے غلام آئے دھیان کرو ذرا مجمع چے باہر آوے تاریخ رقم ہو جائے میں حضور دے یار غار دی گل کرنا پیا میں حضور دے یار دیاں گلاں اے نبی پاک دا یار یاریاں دنیا دیاں مینے پر میرے نبی دا یار اور جن یاریاں لائیاں تے توڑ نبھائیاں نے اور جن یاریاں لائیاں تے توڑ نبھائیاں تڑپیا ذرا نبی کا گھرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہاتھ اٹھ جان کے گل سن کے دھیان کریا ذرا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہن حضور دے دیوانیوں میں دیوانے دی گل کرن لگا جڑا دیوانہ نبی پاک دا ذرا تڑپے گا فرشتے آئے نے کے لے جان اللہ اللہ اے رنگ دا دے کالا اے پر دل دا چٹا اے اور جان ہے اور جڑا دنیا تو نسبت توڑ کے حضور نہ نسبت بنا دیندا ہے اللہ انہوں شانہ دے دیندا ہے اللہ انہوں عزتاں دے دیندا ہے جڑا نبی پاک دی غلامی سے آ جاندا ہے نبی پاک دی نوکری سے آ جاندا ہے اہل بیت دی نوکری سے آ جاندا ہے صحابہ دی غلامی سے آ جاندا ہے خلفائے راشدین دی غلامی سے آ جاندا ہے اللہ پاک انہوں شانہ دے دیندا ہے رتبے دے دیندا ہے مقام دے دیندا ہے آؤ نظرہ اے بلال اے چلدا مکے دے گلیاں بازاراں جویں اے تے قدماں دی آواز رب دے جنتاں جو آ رہے اللہ اللہ دھیان کرنا ذرا دیوانے اندر پیا دے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا
نبی کا گرانا بڑی شان والا تیار کرنا ذرا میں جناب حضرت سیدہ زہرا دی گل کرنا پیا حضور دی بیٹی دی گل کرنا پیا کون سیدہ فاطمہ کون سیدہ زہرا خاتون جنت رضی اللہ تعالی عنہ حضرت سیدہ عائشہ میری تیری ماں عائشہ صدیق دی بیٹی صدیقہ کائنات فرما دیا نے نبی پاک اسرا کر دے اندر ہویا کر دے تے اسرا جناب حضرت فاطمہ آ جاندیاں ادھر جناب والا تیری بیٹی گھر دے اندر آوے تیرے متھے تے بٹ پہ جاندا ہے تیرے جناب والا تو سمجھنا بوجھ بن گیا ہے اپنا ٹبر پالیے 3 روز بچے چونکے دے گھر آ جاتی ہیں اور جان ہے ادھر سیدہ زہرا نبی پاک دے در دولت دے اپنے بابا دے در دولت دے آئیاں نے ادھر جناب والا حضرت اماں جی عائشہ بیان کر دیا بخاری مسلم دی روایت دے فرمایا جڑے ویلے سیدہ زہرا نے آنا تے حضور نے اپنی تھان تو اٹھ جانا حضور نے اتنا بازو پھیلا لینے فرمانا مرحبا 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 اہلاً و سہلاً مرحبا میری فاطمہ آ گئی ہے میری بیٹی آ گئی ہے میری زہرا آ گئی ہے اللہ اللہ میرے جگر دا ٹکڑا آ گیا ہے میرا پھول آ گیا ہے نبی پاک نے ویلکم کرنا مرحبا کہنا سینے نہ لگا لینا سونے آتیاں والے اوے ایج پیار کرنا اپنی بیٹی نہ این جناب والا مکھا چمنا تے جناب سینے نہ لگا لینا اگلی گل سنیا جے حضور نے موٹے تو کملی لا لینی تے بچھا لینی فرمایا فاطمہ زمین تے نہیں بہنا دیئے تو میری کملی تے بہنا ہے اوے ایج پیار کرنا اپنی بیٹی نال جی میں نبی پاک کر کے دھیان کرنا ذرا شان ویک مقام ویک ذرا محبت تے چیک کرنا فرمایا فاطمہ تو کملی تے بہنا ہے نبی پاک نے اپنی کملی تے بٹھانا حضرت سیدہ زہرا خاتون جنت نو انج پیار کیتا نبی پاک نے اور کون سیدہ فاطمہ حضور فرمایا کرتے سر دنیا والیو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا چینے نال فاطمہ نال پیار کریا کرو فرمایا جڑا فاطمہ نو دکھ دے گا او میں محمد نو دکھ دے گا جڑا فاطمہ نال پیار کردا ہے محمد او دے نال پیار کردا ہے محمد او دے نال محبت کردا ہے صلی اللہ علیہ وسلم کون سیدہ زہرا خاتون جنت آؤ میں تانوں تھوڑا جا پیچھے لے جاواں میرے نبی دا مان بدان والی سیدہ زہرا ادھر جناب والا حضرت سیدہ زہرا جوان ہو گئی نے ادھر جناب والا ایک دن نبی پاک اپنے گھر دے اندر نے دروازہ کھٹ کے آئے دروازہ کھولے آئے تے باہر حضرت ابو بکر صدیق یارے غار کھڑے نے نال جناب والا حضرت عمر فاروق کھڑے نے اللہ اللہ نبی پاک فرماتے نے آؤ بھائی کیویں آئے ہو حضرت ابو بکر فرماتے نے سونیا فاطمہ جوان ہو گئی ہے اسی فاطمہ ماتے رشتہ لے کے آئے ہاں بھائی رشتہ لبیا جی آقا رشتہ لبیا کدا لے کے آئے ہو حضرت ابو بکر فرماتے نے میں رشتہ لے کے آیا ہاں حضرت علی پاک دا رشتہ لے کے آیا رب دے شیر دا رشتہ حیدر قرار دا رشتہ لے کے آیا دھیان کریا اے نبی پاک دے صحابہ دیاں بچے محبت بھی چیک کرنا ذرا پیار چیک کر ادھر جناب والا نبی پاک فرماتے نے اچھا بھئی مینوں تے قبول ہے پر میں دین پوچھ لواں میں اپنی لگتے جگر نو پوچھ لا پوری رضا منو او سونیا خاکی لکھی والیا اس موقع تے دیاں نو پوچھیا کرنا اپنی بیٹیاں دی رضا منو کریا کر اے میرے نبی نے پیغام دیتا قرآن آتا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تیار کرنا ذرا نبی پاک فرماتے ہیں میں ذرا بیٹی نو پوچھ لواں ادھر میرے وال دیکھو گھر سمجھیا ذرا
نبی پاک اندر جان لگے نا حضرت ابو بکر فرماتے نے سونیا ٹھہر جایا جے ذرا گل سن لیا جے ہاں ابو بکر یارا کی کہنا چاہتے ہو تے نبی پاک نو حضرت ابو بکر فرماتے نے سونیا بیٹی فاطمہ نو آکھیا جے فاطمہ گل سن کے جواب دیم تو پہلے اے ویکھ لئی لے کے رشتہ کون آیا تیرے بابا دا یار غار ابو بکر رشتہ لے کے آیا ہے صدیق اکبر رشتہ لے کے آئے نے ادھر جناب والا نبی پاک جلن لگے نا حضرت فاروق اعظم فرماتے نے سونیا ذرا میری بھی گل سن دیا جے ہاں عمر تساں کی کہنا چاہتے ہو حضرت عمر فرماتے نے بیٹی فاطمہ نو آکھیا جے فاطمہ جواب دین تو پہلے ایک گل سوچ لیں رشتہ لے کے ہو آیا ہے جدی رحمان بھی نہیں موڑدا جدیو خالق موڑدا پیار کرنا تا جناب والا رشتہ نبی پاک نے پوچھے حضرت سیدہ زہرا نو رشتہ قبول ہو گیا ہے نبی پاک اپنی بیٹی نے نکاح دا اہتمام کرا دینے میں ادھر جناب والا نبی پاک اپنے گھر دے اندر حضرت علی پاک نے گھر تے ہو چکی برات نکاح دا موقع قریب آ گیا نبی پاک اپنے گھر دے اندر نے فرمایا میری بیٹی فاطمہ نو تیار کرو میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے فاطمہ دی رخصتی دا وقت قریب قریب ادھر جناب والا تیار کیتا گیا ہے اور لوگو رخصتی دا وقت قریب آ گیا ہے ہائے ہائے جانے اور سونیا ماپیاں واسطے لمحہ بڑا دکھی ہویا کر دے اس لمحے دے بڑے بڑے پتھر دل ویاں سبحان لگ جاندے نے اس موقع دے بڑے بڑے ماں باپ نو لگ جاندے نے میں بڑے بڑے بٹیریاں نو روندیاں ویکھیا بہناں دی جناب جدوں ٹولی اٹھدی ہے نا بڑے بڑے ویراں نو آنسو بہاندیاں ویکھیا ادھر جناب والا جڑے میرے رخصتی دا ٹائم ہویا نا نبی پاک اپنی بیٹی نو رخصت کرن لگے تے جان اور جنہ تھیاں دیاں ماواں فوت ہو گئیاں ہون تے رخصتی دا ٹائم ہوے نا تے ماں دیاں یاداں ستاندیاں نے اور ماواں اپنیاں دھیاں نو بڑیاں نصیحتاں کردیاں نے اس موقع تے بڑیاں نصیحتاں کر کے ٹور دیاں نے سر تے پیار دے کے ٹور دیاں نے ٹھیک سینے نال لا کے چوم کے ٹور دیاں نے آئے در میرے نبی نی بیٹی زہرا ادھر جناب والا ماں ختیجہ اس دنیا تو رحلت فرما چکیاں نے حضرت سیدہ ختیجہ اس کائنات تو رخصت ہو گئی ادھر جناب والا جو رخصت کرن لگے نا کہ کسی نے آکھیا کاش آج ختیجہ زندہ ہوتی تے اپنے ہتھاں نال دین ٹوڑ دی اپنے جناب بڑے پیار نال ٹوڑ دی انہی گل کرن دی دیر سونیا حضرت ختیجہ دی یاد سیدہ زہرا دے دل دے اندر آ گئی سیدہ فاطمہ ماں دی یاد تے اگئی ستان دی ہوئے گی اور جان ہے دینا دیاں ماما ٹر جان او دیاں بول دیاں نہیں ماما نو باپ ٹر جاتے باپ بلایا نہیں جاندہ ماں ٹر تے پھر موقع بھی اے ہو جاوے جس موقع تے ماں دیاں لوڑاں بڑیاں ہوں دیاں نے اور ماما دیاں تھوڑا بڑیاں محسوس ہوں دیاں نے ادھر جناب والا انہی گل سنی نا کہ سیدہ زہرا دیاں آئی نکل گیا سیدہ زہرا رون لگ پئیاں ادھر نبی پاک دیاں اکھاں ڈول پئیاں نے نبی پاک فرماتے نے فاطمہ میری دھی حوصلہ کر دل بڑا کرنا فاطمہ کانواں زبانی ہے کانوں رو رہی ہے فرمایا بابا کیوں نہ رواں مینوں اپنی ماں ختیجہ یاد آ گئی ہے مینوں اپنی امی دی یاد آ گئی ہے نبی پاک فرماتے نے ادھر نبی پاک دیاں اکھاں جو آنسو نکلتے نے بے ادھر سیدہ زہرا اپنے بابا دے سینے نہ لگ کے رو دیاں نے بھیا
یہ منظر بڑا بن گیا اس گھرانے دے اندر رخصتی دا ٹائم ہے ادھر جناب والا نبی پاک فرماتے نے فاطمہ تیرا باپ جو ہے وے تیرے بابا نے تینوں بڑی کوشش کی دیئے تینوں باپ والا پیار بھی دیواں تینوں ماں والیاں محبتاں بھی دیواں تے سیدہ زہرا رو کے آندیاں نے بابا باپ والا پیار تے تساں بڑا دیتا ہے پر ماں والیاں محبتاں ماں دے علاوہ کوئی نہیں دے سکتا ماں والا پیار اور کوئی نہیں دے سکتا اور جانے اوے ماں ٹھنڈیاں جاواں ہوندیاں نے اور ماں نال پیار کریا کر سونیا اپنے بابا دی خدمت کریا کر غور کرنا ادھر جناب والا آنسواں دی برسات نبی پاک نے اپنی بیٹی نے رخصت کیتا ہے رخصتی ہو گئی ہے اور تھوڑا جہا ٹائم گزرے آئے آویکھنا ذرا اور کئی ایسے ہوندے نے شکر کرتے نے تی مگروں لے گئی ہے اور ادھر میرے نبی پاک میرے مرشد پاک نے حضور پاک اس طرح جناب تھوڑا جہا وقت گزریا تے نبی پاک اپنے گھروں اٹھے نے اینج جناب والا اکھاں دے جناب اکھاں آپ دی دانے دل غم زدہ اپنی بیٹی دی جدائی دے اندر ہائے ہائے بیٹی کرو ٹور دیتی ہے نبی پاک اس طرح اپنی بیٹی دے دروازے تے چلے گئے جا کے دروازے تے دستک کی سیدہ نے دروازہ کھلیا ہے ہائے ہائے جدوں اپنے بابا نو سامنے دیکھیا کی کیفیت ہوے گی اپنے بابا تے گلے نہ لگ گئی ہوئے گی زہرا ادھر جناب والا اے حضرت فاطمہ فرماتیاں نے بابا اجے ہن تے ٹوریاں نے تے آ گئے ہو تے میرے نبی پاک نے اپنے آنسو صاف کیتے آپ فرماتے نے فاطمہ میں گھر دے اندر سا مینوں گھر سننا نظر آیا ہے تے مینوں تیری یاد بڑی آ گئی تے میں تینوں ملن نہیں آ گیا میں تیرے نال ملاقات کرنے واسطے آ گیا تو آنا میں اپنی بیٹی دے بیڑے نہیں جانا میرے تے پانی حرام ہے بیٹی دے گھر دا میرے تے کھانا حرام ہے بیٹی دے گھر دا میں اپنی دھی دے گھر نہیں جانا ویکھنا محمد کریم نبی پاک اپنی بیٹی دے گھر اکثر جایا کرتے سن کھانا بھی کھاندے سن محبت تے پیار دے دکھ سکھ دیاں گلاں بھی کیتا کرتے سن ادھر جناب والا اور تم آنے کھانا پینا حرام ہے سونے اے ہندوان دا طریقہ اے سکھان دا طریقہ اے غیر مسلمان دا طریقہ اور سونیاں جڑے محمد کریم دے غلام ہویا کرتے نے اور دیاں دے بیڑے جایا کرتے نے تے جام نے خاکی لکھی والیا تے بڑے بڑے بزرگ بیٹھے ہو بڑے بڑے دیاں بہنوں والے بیٹھے ہو اور جانے جدوں ماپے دیاں دے بوئے تے جاندے نے تے دیاں نو چاہ بڑے چڑھ جاندے نے انہاں نو تے بٹھان نو تھان نہیں لبدی دیاں تے چھائی چڑھ جاندیاں نے جناب اوی منگوا لے انہاں نو چاہ خامد پوچھے نا جو خیر تے اے وی اج چہرے تے مسکراہٹاں بڑیاں نظر آ رہیاں دیاں بڑے مسکرا کے آندیاں تانوں نہیں پتا اج میرے بابا آئے نے مینوں ملن واسطے اج میری ماں ہی میرے نال ملاقات کرن واسطے اے ماپے جدوں تیاں دے ویڑے آندے نے نا تے تیاں جناب والا بڑیاں خوشیاں کر دیاں نے اور جان ہے تیاں سسرال چے دکھی بھی ہون تے جدوں ماپے پچھوں آ کے تے باتاں لیندے نے نا تے جناب تیاں دکھ سارے بھول جاندیاں نے دکھڑے سارے بھلا دیندیاں نے اور جایا کر بیٹی دے بوئے تے جایا کر اپنی بیٹی نال دکھ سکھ کریا کر وقت ہم منیا تو کاروباری ہے منیا تو ڈیرے دار ہے اور تیرے کو وقت کوئی نہیں ہوتا پر سونیا اور تیاں واسطے وقت کڑ لیا کر انہاں نال جا کے تے گل بات کریا کر تیاں دے بوئے تے جایا کر اور ویریو جے ماپے فوت ہو گئے تے تسی بھی دیاں دے بوئے تے جایا کرو اور دیاں دے پہنا دے بیڑے جایا کر پہنا بھی جناب دیاں دی طرح ہویا کر دیاں نے ادھر جناب بہن دے دروازے تے جدوں ویر جاندا ہے نا تے بہنا دا مانو دینے ویر اور بہنا دا تو بڑا تے حیا ہوندے نے ویر ادھر جناب والا ویر تسی بھی جایا کرو تیار کرنا ذرا نبی پاک اپنی بیٹی دے گھر دے اندر اکثر جایا کر دے آمد نے غور گل سناوا ادھر جناب
جناب والا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ حیدر قرار رب دا شیر حسن و حسین دے بابا ادھر جناب اپنے گھر دے اندر نے اور میں تے آنا ایک کائنات دا حسین ترین جوڑا ہے سیدہ زہرا تے حضرت علی پاک دا جوڑا ہے اے جنتی جوڑا ہے جتے باپ بھی عظمتاں والا جتے سسر بھی عظمتاں والا جتے جناب والا حضرت سیدہ زہرا دے بابا بھی عظمتاں والے حسن و حسین دے نانا بھی عظمتاں والے تے حسن و حسین بھی شانہ والے اے پورا قرآن نہیں عظمتاں والا ایک کائنات دی اندر تمام خاندانا جو اچھا خاندان اے اچھا خاندان تے اچھا کرانا تے شانہ والا کرانا ہے ادھر جناب والا ایک دن حضرت علی فرما دینے فاطمہ مال غنیمت آیا ہے تے تو ہی کچھ لے آنا حضرت سیدہ زہرا اہد جناب جان بیٹی محمد پاک دیئے تربیت نبی پاک نے کی دیئے محبت نبی پاک نے کی دیئے شفقت نبی پاک نے کی دیئے کفالت نبی پاک نے کی دیئے پرورش نبی پاک نے کی دیئے اے نبی پاک کی دیئے حضرت زہرا کر دے کام بھی آپ کر دیا نے اور سیدہ زہرا چکی بھی آپ چلا دیا نہیں خاکی لکھی والیا حتیٰ جے محمد پاک دی بیٹی حتیٰ جے چھالے پہ جاندے نے اے جناب چکی چلا کے اور سونیا حضرت سیدہ زہرا آپ پانی جا کے بھر کے لے کے آیا کر دیا کندے جناب والا کندے تھک جاندے کندے آندے چھالے پہ جاندے ادھر جناب اپنے بابا دے بوئے دے گئیاں نے بابا اے ویکھونا ہتھاں تے چھالے پہ جاندے چکی چلا کے تواڈی بیٹی جناب والا بابا تواڈی بیٹی آپ پانی دیا مشکاں اٹھا دیا نے بابا تساں تربیت کیتی ہے بابا تساں نصیحت کیتی ہے علی ماڑا ہے علی نو تنگ نہ کری علی دے کولوں کسے شے دیاں ڈیمانڈاں نہ کری فاطمہ ادھر جناب والا سیدہ فاطمہ فرما دیا نے بابا میں تھک جانی ہوں جدوں رات دا ٹائم ہوندا ہے میرا جسم تھک کے چورو چور ہو جاندا ہے تے سونیا بابا مال غنیمت آیا ہے کو غلام کو لونڈی اپنی دینوں بھی دے دیو اپنی بیٹی نوں بھی دے دیو ادھر جناب والا نبی پاک فرما دے آپ ویکھی ذرا سونے اپنی اتیاں نوں بسان دا طریقہ سکھ کے لے جا انج بسایا کر جویں محمد پاک بسا گئے جویں نبی پاک اپنی بیٹی نال پیار تے تربیت کر گئے انج تو ہی تربیتاں کریا کر ادھر جناب والا نبی پاک فرما دینے فاطمہ تو محمد دی بیٹی ہے تے محمد نو دنیا دے مال نال پیار کوئی نہیں تے فاطمہ تینوں ہی دنیا دے مال نال محبت نہیں ہونی چاہیے فرمایا فاطمہ تیرے نالوں زیادہ حقدار اینا اصحاب صفہ دا ہے اینا غریباں تے مسکیناں دا ہے حضرت سیدہ زہرا واپس چلیاں گئیاں اپنے گھر دے اندر چلیا گیا آپ ویکھی ذرا بابے ہو گل سنیا جو میرے نبی دی محبت نبی پاک شام دا ٹائم ہویا رات دا ٹائم ہویا تے نبی پاک نو پتہ سی آج میری بیٹی خالی واپس لوٹ گئی ہے آخر میری بیٹی انسان دل جے گھر دے ہوندی ہوئے گی میں بابا دے بوئے دے گئیاں تے خالی لٹایا ہے ادھر جناب والا اور نبی پاک رات دا ٹائم ہوئے مسجد تو نکلے تے اپنے گھر چے نہیں گئے اپنی بیٹی دے دروازے تے پہنچ گئے بیٹی دے دروازے تے پہنچ گئے دستک دیتی دروازہ کھولیا گیا راوی بیان کرتا ہے حدیث دے لفظ نے اس طرح ایک پاسے سیدہ زہرا لیٹیاں نے ایک پاسے حضرت مولا علی لیٹے نے نبی پاک اس طرح درمیان وچ جا کے تے بیٹھ گئے نے اللہ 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 جناب والا حضرت سیدہ زہرا آپ بیان کر دیا نے نبی پاک فرما دے نے فرمایا فاطمہ اے میری لاکتے جگر
جگر تو تے میری نور نظر نا فاطمہ تو تے جان لیے محمد نو تیرے نال پیار بڑا ہے ویکنا دھیاں نو حوصلے دیم داندا تیرے دروازے تے دھی آوے تے تو دل توڑ کے کر دینا ہے اپنی بیٹی نو جھڑکا مار کے کر دینا ہے اپنی بیٹی دا دل دکھا کے تے واپس موڑ دینا ہے اپنی بیٹی نو گالاں کڈنیاں پین تے او وی کڈ لینا ہے ویکھ لے پر میرے پیغمبر کیویں حوصلہ دیندے نے ادھر نبی پاک فرماتے نے فاطمہ پتر تینوں پتہ نہ تیرے بابا نو تیرے نال پیار بڑا ہے تیرے بابا نو تیرے نال محبتاں بڑیاں نے جی بابا مینوں پتہ ہے تسی میرے نال پیار بڑا کردے ہو تے فرمایا فاطمہ پتر دنیا دے مال نہ تیرے باپ نے محبت نہیں کی فاطمہ تیری نظر بھی دنیا دے مال تے نہیں ہونی چاہیے فرمایا فاطمہ تو محمد دی بیٹی ہے تیریاں نظرہ رحمان دی جنت تے ہونیاں چاہیدیاں نے تیریاں نگاہاں رب دی رضا تے ہونیاں چاہیدیاں نے ادھر جناب والا حضرت زہرا نبی پاک فرماتے نے فاطمہ پتر میں تینوں ایک نسخہ دس جانا ہاں جی بابا کی نسخہ تسی بھی سن کے لے جاؤ اور بیٹیاں نو یاد کرا دے اور بہناں نو یاد کرا دے اور دھیاں نو یاد کرا دے اور ماما نو یاد کرا دے اپنی عورتاں نو یاد کرا دے میرے بات کو ذرا دھیان کرو ادھر جناب والا نبی پاک نے جیڑا نسخہ اپنی بیٹی نو سکھایا ہے تمہیں اپنی بیٹی نو سکھا لو ادھر جناب نبی پاک فرما دے میرے بات کو میرے بات میں کوئی تیار ہے دھیان کرے آج نبی پاک فرما دینے فرمایا فاطمہ جدو رات دا ٹیم ہو جائے تے بستر تے لیٹ جائے نا فرمایا فاطمہ او دو 33 دفعہ سبحان اللہ توجہ توجہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر تڑپیا جتیاں پیڑا مارے ہو کیونکہ میں کسی عام بیٹی دی کر نہیں کرتا پیا میں حضور دی زہرا خاتون جنت دی گل کرنا پیا میں نبی پاک دی نور نظر حضرت سیدہ فاطمہ دی گل کرنا پیا مجمع چے باہر آوے دھیان کرے جڑا سیدہ زہرا دا نو کرے تڑپ جاوے گا توجہ کرنا نبی پاک فرماتے نے فاطمہ تو 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے پھونک لیا کر فرمایا فاطمہ جسم تے پھونک مارنا تیرا کام میں تیرے دن بھر دیاں تھکاوٹاں دور کرنا رحمان دا کام میں اے میرے نبی پاک اپنی بیٹی دے گھرانے نو بسان دینے پہ نبی پاک اپنی بیٹی نو حوصلہ دینے پہ تمہیں اجدہ نسخہ دینا اپنی بیٹی نو اور اپنی یاتیاں نو موبائل لے کے دینا ہے اپنی بیٹی نو نوکریاں لوانا ہے اپنی بیٹی نو نکاح دے موقع دے بڑے بڑے گفٹ دینا ہے اور اے بھی گفٹ دیا کرنا اور جڑا تحفہ نبی پاک اپنی بیٹی نو دے گئے حضرت زہرا نو دے گئے فرمایا فاطمہ 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر پڑھیا کر تمہیں تحفہ دینا ہے مولا اور تیری بیٹی پڑھے گی تیری تربیت دا اثر نظر آئے گا اور سونیا جے دنیا تو ٹر جائے گا تیری بیٹی پڑھتی رہے گی اللہ پاک اس وجہ تو تیرے جنت دے اندر درجے بدلتا جائے گا یہ طریقہ دسیا ہے میرے نبی پاک نے دسیا ہے انج پیار کریا کر انج محبت کریا کر اپنی بیٹیاں دے نال انج پیار کریا کر قرآن آتا ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور آئیے اپنی بیٹی نال پیار کیجئے پیار کرے گا محبت کرے گا اللہ تینوں جنت دے اندر گھر نصیب کرے گا سنیا محبت کرے گا اپنی بیٹی دے نال اللہ پاک تینوں نبی پاک دا ساتھ دے گا اللہ کروں دعائے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین